بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدی لولا ان ہدانا اللہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ
آواز مارنی نہیں کسے باپ وانگوں پت کہہ کے گل نل لاونا نہیں لکھاں درد ونڈان گے یار بیلی او لکھاں درد ونڈان گے یار بیلی پر باپ وانگوں کسے درد ونڈانا نہیں لکھاں کروڑاں خیر خواہ ہوں گے جہان اندر او لکھاں کروڑاں خیر خواہ ہوں گے جہان اندر پر باپ وانگوں کسے سمجھانا نہیں خدمت رج کے باپ دی کر پترا او خدمت رج کے باپ دی کر پترا اس نعمت نے مڑ کے آنا نہیں ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات واسطے خاص انگنت بے شمار بے حد و حساب درود و سلام جگہ دے پیر رب دے حبیب شیمہ دے پیر میرے و تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے خاص دوستو بزرگوں 19 دسمبر 2025 عظیم الشان مرکز زید بن حارثہ دے اندر خطبہ جمعۃ المبارک جس عنوان تے میں تہاڈے سامنے گزارش کرنے والا ہاں دعا کرو اللہ پاک قرآن دے اندروں حدیث دے اندروں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور میرے سمیت اللہ سب نو سن سنا کے عمل دی بھی توفیق عطا فرمائے ہر بندہ چاہتا ہے کہ دنیا اندر میں نو عزت مل جائے وقار مل جائے ہر بچہ چاہتا ہے کہ میری عزت ہوئے معاشرے اندر لوگ میں نو اچھے نام تو جانن آؤ ایسے دو کم جو قرآن نے بیان کیتے رہے اگر بندہ اینو اپنا لے گا اللہ احکم الحاکمین دی قسم ہے بندہ دنیا اندر بھی عزت پائے گا کل قیامت میں اللہ سرخرو فرما کے جنت عطا فرما دے یہ پہلا کام اللہ احکم الحاکمین دی کتاب قرآن مجید سورہ بنی اسرائیل اللہ احکم الحاکمین اعلان فرما رہے ہیں لوگوں وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا اساں فیصلہ کر دیتا ہے کہ جدوں بھی عبادت کیتی جائے تے کلے اللہ دی کیتی جائے اے پہلا اصول اللہ پاک نے بیان فرمایا ہے جیڑا بندہ اس اصول نو اپنا لے گا اللہ دنیا تے بھی عزت عطا فرمان گے کل قیامت نو بھی اللہ پاک اس بندے نو جنت دا مہمان بنا دیں گے اللہ دی عبادت کیتی جائے اللہ دے آنکھیں لگیا جائے اللہ دی عبادت تو بعد میرے پیغمبر دی اطاعت تو بعد اپنے بڈھے والدین دے نال حسن سلوک کیتا جائے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے صحابہ میں تو انو ایسا عمل نہ دسا جن دی وجہ تو اللہ پاک تو اڈیاں زندگی اندر بھی برکت نازل فرما دے اللہ تو اڈے مال جان اندر بھی برکت عطا فرما دے صحابہ کہنے لگے سونے ہو کیوں نہ ہر بندہ چاہتا ہے کہ میری عمر لمبی ہو جائے مینو رزق اللہ پاک زیادہ عطا فرما دے کہ اللہ دے پاک پیغمبر جناب محمد نبی پاک کا نام آئے محبت نہ پڑے اگر صلی اللہ علیہ وسلم نے فرمایا سن لو جیڑا بندہ
اپنے والدین دے نال صلہ رحمی کردا ہے، ماں باپ دے اگوں اوکھا نہیں بولدا، ماں باپ نو تو کہہ کے نہیں بلاندا، ماں باپ جتھے کہن اوتھے بیٹھ جاندا ہے، ماں باپ دا احترام کرنے والا، والدین دے نال صلہ رحمی کرنے والا، اللہ پاک اس بندے نو دنیا دے دو انعام عطا فرمان گے۔ پہلا اللہ پاک ایدی عمر نو لمبی عطا فرما دین گے، ایدی عمر اللہ پاک لمبی کر دین گے۔ دوسرا نبی پاک فرماندے نے اللہ پاک اینو کدی دنیا دے مال دی کمی محسوس نہیں ہون دین گے۔ جیڑا ماں باپ دے نال صلہ رحمی کرے، ماں باپ دے نال حسن سلوک کرے، اللہ ذوالجلال والکرام فرماندے نے سونیا ایندی کدی میں کانڈ نہیں لگن دیاں گا، دنیا اندر بھی عزت پا جائے گا اور کل قیامت نو بھی میں سرخرو کر کے جنت دا مالک بنا دے گا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا 4 ایسے گناہ نے کہ جیڑا بندہ اگر یہ گناہ کرے اللہ دنیا دے بھی ذلت عطا فرمان گے، کل قیامت نو بھی ذلیل کر دیتا جائے گا۔ نبی پاک نو صحابہ کہن لگے سونے ہو وہ کیڑے 4 گناہ نے جنہ دی وجہ تو لوگ پریشان نے؟ اللہ دے پاک نبی فرماندے نے پہلا گناہ جدو لوگ اللہ نو چھڈ کے کسی ہور دے سامنے اپنی جبین نو جھکا دیندے نے، شرک کر دینے، اگر ایسے حال اندر مر گیا اللہ کل قیامت نو جہنم دا بالن بنا دین گے۔ شرک کرنے والا بندہ بغیر توبہ تو مر گیا جہنم اندر جائے گا۔ نبی پاک فرماندے نے دوسرا بندہ جیڑا اپنے والدین نو تنگ کرنے والا، اپنے ماں باپ دی نافرمانی کرنے والا، اپنے ماں باپ نو تنگ کرنے والا، اپنے ماں باپ دی لوگاں دے سامنے بزدی کرنے والا، اللہ دے پاک نبی فرماندے نے اگر ایسے حال اندر مر گیا کل قیامت نو اللہ اینو جہنم دا بالن بنا کے رکھ دے۔ اور نبی پاک فرماندے نے جیڑا بندہ جھوٹی قسم کھاندا ہے، جھوٹے وعدے کر کے وعدہ خلافی کردا ہے، اگر انہیں توبہ نہ کیتی کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک ایسے گناہ دی وجہ تو اس بندے نو جہنم دا بالن بنا دین گے۔ اور ذرا میں اختصار دے نال جیڑا موضوع تو آڈے سامنے رکھنا چاہنا کہ اگر دنیا اندر سکون چاندے دے، اطمینان چاندے دے، اپنے بڑھے والدین دے نال احترام کرو، اپنے بڑھے والدین دے سکون دا احترام نال ان دی زندگی دے خیال کرو، اللہ تو آڈیاں زندگیاں نو بہتر عطا فرما دیں گے۔ اور ذرا محبت کرنا، اللہ دا قرآن کی کہہ رہے ہیں، اللہ فرمان دینے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ پاک فرمان دینے ایسا فیصلہ کر دیتا ہے کہ جدوں بھی عبادت کیتی جائے، عرشہ والے رب دی عبادت کیتی جائے، اللہ تو علاوہ کسے اور نہ پوجیا جائے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ پاک نے سب تو پہلے اپنی عبادت کا تذکرہ کیتا ہے، تے عبادت تو بعد اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے بڑھے والدین دے نال حسن سلوک کرنا ہے، ماں باپ دے احترام کرنا ہے، ماں باپ کو اوکھا نہیں ہونا۔ آؤ نہ سنو 6 قسم دے ایسے انسان نے جنہاں نو اللہ دے پاک پیغمبر نے لعنتی کہہ دیتا ہے، اے لعنت دے مارے بندے نے، اے سن لو محبت نال اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام آئے محبت نال درود پڑھیا کر۔ اللہ پاک دا قرآن میں اعلان فرما رہے ہیں، فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ نام محمد سن کے لوگو ٹھنڈ سینے
विच पैंदी है दिल दी धड़कन बोल बोल के सल्ले अला पई कहंदी है नाम मोहम्मद सुन के लोगो ठंड सीने विच पैंदी है दिल दी धड़कन बोल बोल के सल्ले अला पई कहंदी है मेरा आका सब तो आला सब तो शान सवाया है जिसने जान दी बाजी लाके हर तक पहुंचाया है टुरदा जावे फर्श ते आवाज फलक तक पैंदी है दिल दी धड़कन बोल बोल के सल्ले अला पई कहंदी है नाम मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे पाक पैगंबर फरमांदे ने पहला बंदा जिन्हों लानत अल्लाह पाक ने कर दी है जेड़ा अल्लाह दे नाम तो इलावा किसे होर दे नाम दा जानवर ज़िबा करदा है अल्लाह तो इलावा किसे होर दे नाम दी नजरों नियाज करदा है अल्लाह दे पाक नबी फरमांदे ने इस बंदे ते भी अल्लाह पाक ने लानत फरमा दी है अल्लाह नू छल के किसे होर दा नाम दा ज़िबा करने वाला इहदे ते भी अल्लाह दे पाक पैगंबर ने लानत फरमाई है ते दूसरा बदबख्त बंदा केड़ा है आ सुन ले मोहब्बत नाल अल्लाह दे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने ओ बदबख्त बंदा है जेड़ा अपनी मां ते अपने बाप नू गालियां देने वाला मां बाप नू गाली देने वाला लानती बंदा सहाबा कहन लगे सोनियो कदी मां बाप नू भी गालियां देंदा आपने फरमाया डायरेक्ट अपने बाप नू गाली घट लोग देंगे लेकिन तुसी देखिया नहीं कि जदों दो बंदे आपस अंदर लड़ पैन एक दूसरे नू गालियां कढ़दे ने ए ओंदी मां नू गालियां कढ़दा है ओ उल्टा एंदी मां नू गालियां कढ़दा है ए एंदे बाप नू बुरा कहंदा है ओ ओंदे बाप नू बुरा कहंदा है नबी पाक फरमांदे ने इंज ही है कि जिवें बच्चा अपने मां बाप नू खुद गालियां दे दे ए गालियां तू परहेज करया करो पहली गल है लड़ाई नहीं करनी चाहिए अगर लड़ाई हो जाए कोई बहन मुबासा हो जाए ते गालियां मां बाप नू ना कढ़िया कर मेरे पैगंबर दा फरमान है अल्लाह दे पाक नबी फरमांदे ने जिस बंदे ने अपनी मां ते अपने बाप नू गाली दिलवाई गाली दा सबब बनया अल्लाह पाक इस बंदे ते पहुंची लानत फरमा दी और लानत है कितनी बुरी चीज अल्लाह दे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सहाबी जंग तो वापसी आ रहे ने रस्ते अंदर आंदे आंदे इन्हां दी सवारी ने इन्हां नू तंग कर दिता है परेशान कीता है ते ए सहाबी परेशान हो के कहन लगा जा तेरे ते लानत पै जाए अल्लाह दे पाक पैगंबर दे कान अंदर गल पै जांदी है आमीना दे लाल इहदे करीब चले जांदे ने ते जाके कहन लगे ओ नौजवाना इस सवारी नू छड़ दे इनू आजाद कर दे तू अपनी कोई और सवारी पकड़ ले ते ए सहाबी कहन लगा सोनियो वजह की बन गई है आप फरमांदे ने मैं हुणे हुणे सुनिया तू इहदे ते लानत कर दित्ती है हुण तेनू ए नुकसान दे तो कदी भी बात नहीं रहेगी जिस चीज ते लानत कर दित्ती जाए नबी पाक फरमांदे ने ओ इंसान वास्ते बेहतर नहीं हो सकती जिन्ना मर्जी ओनू तुसी अच्छा खिला लो पहला लो जो मर्जी कर लो जिंदे ते अल्लाह दे रसूल दी लानत वस जाए वो दुनिया ते भी जलील हो जाएगा कल क़यामत में परेशान होएगा ते अल्लाह दे पाक पैगंबर फरमांदे ने जेड़ा बंदा अपने वालिद नू अपनी अम्मी जी नू गाला देंदा है अगू इहदे नाल औका सौका हुंदा है अल्लाह दे पाक नबी फरमांदे ने ए बंदा लानती है ते तीसरा केड़ा बंदा है अल्लाह दे पाक नबी फरमांदे ने जेड़ा बंदा इस जमीन दे बीज बदल देंदा है मशरक नू मगरब बना लेंदा है शमाल नू जनूब बना लेंदा है अपनी मर्जी नाल जिधर मर्जी किबला बना लेंदा है जमीन दे बीज बदलने वाला नबी पाक फरमांदे ने ए एडा बदबख्त बंदा है अल्लाह पाक ने इंदे बंदे ते भी लानत फरमा दी
اے زمینہ دے بیج بدلن والے رخ بدلن والے اپنی مرضی نے اللہ نے مشرق نو مشرق بنایا مغرب نو مغرب بنایا شمال جنوب اے اللہ نے منتخب کیتے نے اے بندہ اپنی مرضی نال قبلہ بنائی پھردا ہے اپنی مرضی دی عبادت کردا پھردا ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے ایسے بندے تے اللہ نے لعنت فرما دی چوتھا کیڑا بندہ ہے اللہ دے پاک نبی فرماندے نے جڑا کسے پاک دامن بی بی عورت تے تہمت لا دیندا ہے کسے دے نال اے بد فعلی دا نظام لا دیندا ہے ایویں راہ جاندیاں تے الزام نہ لایا کر اللہ دے پاک نبی فرماندے نے اے ایڈا وڈا گناہ وے اگر بندہ بغیر توبہ تو مر گیا اللہ اینو پکا جہنم اندر سٹ دین گے نہ کریا کر کسے دی عزت ڈاکا نہ ماریا کر ایویں دو بہن بھائی جا رہے ہون منہ تو نہ جاندا ہوئے کہہ دینا جو خیر نہیں ایویں بولی بالی عورتاں دے نظام نہ لایا کر نبی پاک فرماندے نے پنجواں او بندہ ہے جیڑا کسے نبی نے نو رستہ دسدا ہے کوئی نبی نہ انا بندہ جا رہا ہے اے رک کے کہندا جوانا مینوں رستہ دس دے اے اگو جوان اینو مذاق کر دیندا ہے کہ اینو کیڑا نظر آندا ہے اے اینو الٹ رستہ دس دیندا ہے پٹھا رستہ دس دیندا ہے اللہ دے پاک نبی فرماندے نے اللہ پاک اے بندے دے لعنت فرما دیتی ہے جیڑا بندہ کسے انے بندے نو رستہ غلط دسدا ہے نبینا بندہ وہ بچارہ پہلے ہی انہیں انہوں نظر نہیں آندا انہیں جانا بھائی پھر انہیں اے انہوں لاہور نو ٹور دیندہ ہے کسے ہور پیڑ وال ٹور دیندہ ہے اللہ دے پاک نبی فرماندے نے اللہ پاک نے لیتے لعنت فرما دی آج سن لے ذرا پنجویں نمبر دے بندہ کون ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ کسے جانور نال منہ کالا کر لیندا ہے کسے عورت نال زنا نہیں کردا کسے مرد نال زنا نہیں کیتا کسے جانور نال زنا کر لیندا ہے اللہ دے پاک نبی فرماندے نے اے تے بے جان ہے اے کچھ کر نہیں سکدا اس کو اللہ پاک نے عقل دیتی ہے اے انسان کسے جانور نال منہ کالا کردا ہے اللہ پاک فرماندے نے سونیا ایسے بندے تے سی لعنت فرما دیتی ہے اور ستواں بندہ اللہ دے پاک نبی فرماندے نے جیڑا بندہ بندے نال زنا کرے مرد نال زنا کردا ہے اللہ دے پاک نبی فرماندے نے اللہ نے ایدے تے بھی لعنت فرما دیتی دعا کرو اللہ سانو ایسے گناہوں تو بچن دی توفیق عطا فرمائے آؤ میں عرض کر رہا کہ والدین دا احترام والدین دی عزت اللہ دے پاک نبی دے کول ایک صحابی یمن درو آئے تے آگے کہن لگا سونے ہو میں مدینے دے فلاں علاقے دے اندر جہادی ایک قصبہ ہے لوگ جہاد کر رہے نے میں بھی جہاد کرنا چاہنا اے سن لے نوجوانا تو بھی نیکیاں لبدا پھرنا ہے کدی فلاں جگہ تے نیکی کرنا جانا ہے کدی فلاں جگہ تے نیکی حاصل کرنے واسطے جانا ہے اے سن لے میرے پاک پیغمبر فرماندے نے او یمن تو آن والیا اینا صبر کر کے آیا ہے آخر تیری کی ارادہ ہے کی نیت لے کے آیا ہے اے نوجوان صحابی کہنے لگا سونے ہو میں اے نیت لے کے آیا ہاں کہ میں اللہ دے رستے اندر جہاد کراں تے میرا سر کٹ دیتا جائے اللہ پاک اندے بدلے میں جنت عطا فرما دے اے شہید والا رتبہ اللہ دے پاک نبی فرماندے نے اے شہید دا خون دا قطرہ زمین تے بات تے لکھدا اللہ ساری زندگی دے گناہ پہلے ہی معاف فرما اتنا بڑا اجر لیکن میرے پاک پیغمبر دا فرمان سن لے اللہ دے پاک نبی فرماندے نے اوے نوجوانا تیرے گھر اندر تیری بڈھی ماں ہے کہ نہیں ہے تیرا باپ موجود ہے کہ نہیں موجود اے صحابی کہن لگا سونےو میری امی بھی موجود ہے میرے ابو بھی موجود نے میرے والدین زندہ نے تے اللہ دے پاک نبی فرماندے نے او نوجوانا تے اپنی جنت نو گھر چھڈ کے تے ایتھے کی لین آیا ماں باپ نو چھڈ کے ماں باپ دا احترام چھڈ کے ایتھے جنت لبدا پھرنا اللہ پاک نے تیرے والدین دی خدمت تے اللہ نے جنت رکھ چھڈی جا چلا جا اے نوجوان چلا گیا ہے جا کے اپنے ماں پیاں دی عزت کردا ہے احترام کردا ہے اللہ دے پاک نبی فرماندے نے اللہ پاک نے مینوں معراج کروائی ہے تے میں جنت بھی ویکھی ہے دوزخ بھی ویکھیا ہے
اے نوجوانا گلاں دل اندر لے کے چلا جا اللہ دے پاک نبی فرماندے نے میں جنت اندر پہنچیا واں ایک مقام تے میں جدوں کھڑا ہویا مینوں قرآن پڑھن دی آواز آ رہی ہے قرآن پڑھیا جا رہا ہے جنت دیاں حوراں بھی قرآن سندیاں پیاں نے فرشتے بھی قرآن سن رہے نے اور جتنی مخلوق جنت اندر سارے قرآن سنی جا رہے نے تے اللہ دے پاک نبی فرماندے نے جبرائیل اے قرآن دی آواز کتھوں آ رہی ہے نبی پاک علیہ السلام لب رہے نے ٹٹور رہے نے کہ کتھوں آواز آ رہی ہے اے کتھے قرآن پڑھیا جا رہا ہے تے جبرائیل کہن لگے سونےو جنت اندر قرآن پڑھن دی آواز تے آ رہی ہے لیکن بندہ ایتھے موجود نہیں ہے بندہ تے مدینے دے اندر ہے تے اللہ دے پاک نبی فرماندے نے اینیاں خوش قسمتیاں کیویں جاگ پیاں اینی عظمت کیویں مل گئی اینا مقام کیویں مل گیا ہے تے جبرائیل کہن لگے سونےو اے تہاڈا امتی صحابی ہے اپنے بڈھے والدین دا احترام کردا ہے ماں باپ دا ادب کردا ہے ماں باپ دا خیال کردا ہے ان دی وجہ تو اللہ پاک نے ان دے قرآن پڑھن دی آواز جنت میں سنا دیتی ہے جیڑا بندہ چاہتا ہے نا کہ اللہ دے ہاں میرا مقام بن جائے میرا رتبہ مل جائے کیونکہ صحیح حدیث اندر آندا ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے جیڑا باپ ہے اللہ پاک نے انہوں جنت دا مین گیٹ قرار دے دیتا ہے اے ماں دے قدمہ تھلے جنت تے باپ جنت دا دروازہ ہے اللہ ذل جلال دی قسم بندہ ماں باپ دی نافرمانی کر کے حج بھی کر لے عمرے بھی کر لے جہاد بھی کر لے جو مرضی عمل کر لے جنت داخل نہیں ہو سکتا جب تک اپنے ماں باپ کو راضی نہیں کرے گا ماں باپ دا احترام کریا کر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ اپنے والدین دا احترام کرے گا اللہ پاک اس بندے نو دنیا تے بھی عزت عطا فرمان گے کل قیامت نو بھی عزت عطا فرمان گے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے تین قسم دے ایسے انسان نے اے جدوں بھی دعا کرن اللہ انہاں دی دعا کدی بھی رد نہیں جے کر دے تین قسم دے انسان کسے بندے دی گارنٹی نہیں کہ وہ دعا کرے ان دی دعا فوراً قبول ہوئے گی 2 لاکھ 5 لاکھ ولی کٹھے کر کے ایک سائڈ تے بٹھا دیتے جان اللہ دے پاک پیغمبر دا فرمان انہاں تو میں قربان کر دیواں اللہ دے پاک نبی فرما رہے نے کہ جیڑا بندہ اپنے سکے باپ کولوں دعا کروائے گا اللہ دی دعا نو کدی بھی رد نہیں فرمان گے ماں باپ دعا کر دین لوکی ماں باپ نو راض کر کے اپنے پیران دے فقیران دے گٹے گوٹے نپ رہے نے کہ ساڈے واسطے دعا کرو اور انہاں دی گارنٹی میرے پیغمبر نے نہیں دیتی جنہاں دی گارنٹی میرے پاک پیغمبر نے دیتی ہے انہوں ناراض کر کے دنیا دے سکون لبدا پھرنا ہے اللہ ذل جلال دی قسم ذلیل تے ہو سکنا ہے کبھی تو عزت نہیں پائے گا جیڑا بندہ ماں باپ نو پریشان کردا ہے ماں باپ دے نال بدتمیزیاں کردا ہے اللہ اکبر اللہ تے جیڑا بندہ اپنے ماں پیو نو ناراض کردا ہے ماں باپ نال نہیں بولدا اللہ پاک دے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑے 2 بندے آپس اندر جس گھر وچ رہندے نے انہاں دی سلو نہیں اللہ اس گھر دا سکون برباد کر کے رکھ دے اے ملتان دے اندر قاری صاحب نے مینوں واقعہ سنایا اللہ دی قسم میں کنی دیر تک روندا رہا کہ اتنا حساس معاملہ ہے ایک نوجوان آیا تے آ کے کہن لگا قاری صاحب اللہ پاک نے مال بھی دیتا ہے اولاد بھی دیتی ہے گڈیاں تے بنگلے دیتے نے لیکن میں ہر ٹائم بے سکون رہنا اینی پریشانیاں ختم نہیں ہوندیاں تے قاری صاحب کہن لگے جوانا مینوں اے تے دسنا کہ تیرے گھر دے اندر کوئی بے نماز سے نہیں کوئی گانے باجے تے نہیں بجدے اے نوجوان کہن لگا ساڈے گھر اندر سارے فرد نماز پڑھن والے ساریاں عورتاں نماز پڑھن والیاں گانے بھی نہیں بجدے کسے قسم دا کوئی شریعت دے خلاف کام نہیں ہوندا تے قاری صاحب پریشان ہو جاندے نے کہندے نے یار اینا پاک صاف کرانا ہوئے تے پھر مشکلاں ہون پھر اینیاں پریشانیاں کیوں نے اینا کہ ایک ہفتے دا مینوں ٹائم دتا جائے قاری صاحب نے
ایک ہفتے کا ٹائم منگیا ہے، اگلے ہفتے یہ نوجوان آ جاتا ہے تے آ کے کہن لگا قاری صاحب مینوں دسو تے صحیح نا اے پریشانیاں کیویں ختم ہون گیاں، اے دکھ کیویں ختم ہون گے؟ تے قاری صاحب کہن لگے یار میں استخارہ کیتا ہے، اللہ نال مشورہ کیتا ہے، اللہ پاک نے میرے ذہن اندر بات پائی ہے کہ اس جوان کو پوچھ تہاڈے گھر دے اندر ایسے کوئی دو فرد نے، دو انسان نے جڑے آپس اندر بول دے نہیں، انہاں قطع تعلقی کیتی ہوئی ہے۔ تے اے نوجوان کہن لگا قاری صاحب ٹھہر جاؤ، رک جاؤ، مینوں اللہ پاک دی قسم ہے 5 سال گزر گئے نے میں اپنے سب کے باپ نو کدی نہیں جے بلایا۔ اللہ اکبر اللہ، جیڑا بندہ باپ نو ویسے ناراض کرے رب ناراض ہے۔ میرے پیغمبر فرماتے نے اس زمین تے اگر تسی چاہندے جے کہ تہاڈا رب تہاڈے نال راضی ہے، اپنے باپ نو راضی کر لو، عرشاں تے رب رحمان راضی ہو جائے۔ اے نوجوان کہندا قاری صاحب 5 سال دا عرصہ گزر گیا ہے، میں اپنے باپ نو نہیں بلایا، باپ نے مینوں کدی نہیں بلایا۔ تے قاری صاحب کہندے نے نوجوانا تو نبی پاک دا فرمان نہیں سنیا کہ 3 دن تو بعد جڑا بندہ آپس اندر نہیں صلح کردا اللہ اندیاں نیکیاں قبول نہیں کردے۔ اگر 1 سال گزر جائے اللہ پاک اس بندے نو قتل جنہ گناہ عطا فرماندے نے۔ جڑا بندہ 1 سال نہ بولے انجی ایک جویں نے اپنے بھائی نو قتل کر دیتا ہے، اپنے باپ نو قتل کر دیتا ہے، اینا وڈا مجرم بنیا بیٹھا ہے۔ 5 سال گزر گئے نے اپنے باپ نو نہیں بلایا ہی، جا چلا جا کر سکون جانا ہے، اپنے باپ کو معافیاں مانگ لے، اپنے باپ دے پیر پکڑ لے، اللہ پاک تیرے تے مہربانی کر کے تیریاں پریشانیاں دور فرما دیں گے۔ اے نوجوان کہندا ہے میں اتھوں اٹھیا واں سیدھا اپنے بابا دے گھر چلا جانا، اپنے باپ دے گھر پہنچیا واں تے جا دروازہ کھٹکھٹایا، اگوں چٹی داڑھی والے بزرگ باہر آ جاندے نے تے پوچھن لگے او پترا تو اج کیویں میرے بوے تے آ گیا ہے؟ 5 سال گزر گئے نے کدی میرے وال نظر نہیں ماری۔ تے کہن لگے ابو جی غلطی ہو گئی ہے، میں اج تہاڈے کولوں اللہ واسطے معافی منگنا چاہنا وا۔ اے نوجوان کہندا ہے انج میرے باپ راضی ہوئے نے، اللہ ذوالجلال دی قسم ہے میرے ذہن اندر اللہ نے ساریاں ٹینشناں دور فرما دتیاں نے۔ جا جانا ہے اگر تیری زندگی سور جائے، دنیا دے دکھ مک جان۔ ایک ڈاکٹر صاحب نے مینوں بات سنائی، وہ کہندا کہ جدوں نا میرے کلینک تے لوگ گھٹ آنے، میں جدوں ویکھدا کہ یار کوئی اج چنگا نہیں آئیاں، گاہک نہیں آئے، تے ایک دن میں بیٹھیاں سوچیا یار کوئی تے وجہ بنی ہے نا، میری امی بھی فوت ہو چکی ہے، میرا باپ بھی فوت ہو چکی ہے، کہندا یار بڑا عرصہ ہو گیا ہے میں اپنے ماں باپ دی قبر تے نہیں گیا، اج میں ماں باپ دی قبر تے جانا وا تے جا کے دعا کر کے آنا وا۔ تے کہندا شیخ صاحب میں جدوں اوتھے پہنچیا وا میں دعا کیتی ہے، میں واپسی آیا تے میری دکان دے سامنے لینا لگیاں نے گاہکاں دیاں۔ باپ فوت ہو جائے تے باپ واسطے آپ دعا کر لیا کر۔ اللہ دے پاک نبی فرماندے نے اگر تو چاہنا ہے نا کہ اپنے باپ نال صلہ رحمی کرے، اگر وہ فوت ہو گئے نے تے انہاں واسطے مغفرت دی دعا کر دیا کر، اللہ تیرے حاضر رحم فرما دے۔ ادھر ادھر بھجن نالوں ڈاکٹراں کولوں جان نالوں پہلے اپنے والدین دے کولوں معافی مانگ لے، اپنے والدین دے کولوں دعا کرا لیا کر۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے، اے دیکھ کس طرح باپ دی قدر کیتی جاندی ہے، کس طرح باپ دا مقام سمجھیا جاندا ہے۔ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ کہندے نے ایک دن میں بھی نبی پاک دے سامنے بیٹھا ہاں، میرے باپ بھی نبی پاک دے قریب بیٹھے نے اور بھی صحابہ بیٹھے نے، تے اللہ دے پاک نبی نے فرمایا انج دے ایک درخت ہے جن دے کدی پتے جھڑدے ہی نہیں، اے ہر ٹائم دے پتے اتے رہندے نے، دسو کیڑا درخت ہے؟
سارے صحابہ خاموش ہو گئے. پھر نبی پاک سوال کر دینے دسو تے صحیح نہ یار ایک درخت دے جندے پتے نہ گرمیاں میں چڑھدے نے نہ سردیاں میں چڑھدے نے تے صحابہ خاموش نے. آخرکار نبی پاک نے دس دیتا کہ یار ایک کھجور دا درخت ہے کھجور دے پتے نہیں گردے. تے نبی پاک دا صحابی عبداللہ بن عمر تے نبی پاک دا صحابی عمر اے دوویں رستے اندر جا رہے نے. تے عبداللہ بن عمر کہن لگے ابو جی میں جدو نبی پاک نے سوال کیتا سی میرے ذہن اندر فوراً جواب آ گیا ہے تے میں جواب نہیں دیتا. سیدنا عمر فاروق کہن لگے پتر اوتھے جواب دیویں نبی پاک دے سامنے تیری بھی عزت بن جانی سی میری بھی عزت بن جاندی. جیڑی گل عبداللہ بن عمر نے کیتی ہے اگر اے نوجوان آج تینوں تے مینوں سمجھ آ جائے اللہ پاک دی قسم ہے اسی کدی بھی ماپیاں نوں پچھاتا اندر ذلیل نہ کریے اسی کدی ٹھانے اندر ذلیل نہ کریے. عبداللہ بن عمر کہن لگے ابو جی گل سن لو میں اس واسطے نہیں جواب دیتا کہ میرا باپ اودے عمر موجود سی میں باپ دا حیا کیتا ہے باپ باروں میں جواب نہیں دیتا کہ لوگ اے نہ کہیں کہ پتر زیادہ پڑھ لگ گیا ہے پتر کو زیادہ علم آ گیا ہے میرے باپ دی توہین نہ ہو جائے. ایتھے اسی جان بوجھ کے ماپیاں نوں ذلیل کردے پھرنے ہاں. اے صحابہ دیکھ لو جنہاں نے میرے پاک پیغمبر کولوں تعلیم حاصل کیتی ہے وہ کہہ رہے ہیں ابو جی میں اس واسطے جواب نہیں دیتا کہ تہاڈی عزت وچ فرق نہ پے جائے. اسی گلاں کر کر کے کہنے نہ کیتا کی ساڈے واسطے محفلاں وچ بیٹھ جائیے تعلق کوئی دوستا یاراں واسطے کڑائیاں پک جاندیاں باپ 100 روپیہ مانگ لے 500 گل سنا دے. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے تین قسم دے بندے جدوں دعا کر دین اللہ انہاں دی دعا نو رد نہیں جے کر دے. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جدوں باپ اپنی اولاد دے حق اندر دعا کرے اللہ وہ بھی قبول فرما لین گے. اگر باپ اولاد دے بد خلاف کر دے وے بد دعا کر دے وے اللہ پاک دنیا دے انہوں عبرت دا نشان بنا دین دے. ماں باپ کو دعا لیا کر ماں باپ نال صلہ رحمی کریا کر. اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے جیڑا بندہ ماں باپ دا احترام کردا ہے ماں باپ دے سکون دا احترام کردا ہے انہاں دے اگوں اونچی نہیں بولدا انہاں نال پیار نال شفقت نال کام آندا ہے اللہ دنیا دے اینو اے اعزاز دین گے اے بندہ جدوں بھی دعا کرے گا اللہ دی دعا قبول فرما لے. صحیح مسلم پڑھا ٹائم ہو چکے ہیں بڑے واقعات ہیں ایک واقعہ سنا کے بعد میں ختم کرنا. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ تے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے قریب کیتا ہے تے نبی پاک فرماندے نے اے شیرو گل سن لو میرے جان تو بعد ایک نوجوان مدینے اندر آئے گا تو سا اوندے کولوں اللہ کولوں مغفرت دیاں دعاواں کروا لینیاں نے. تے سیدنا عمر کہن لگے سونےو او کون بندہ ہے اوندیاں نشانیاں کی ہون گیاں تے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے عمر گل سن لے ایندا نام اویس بن عامر ہوئے گا اویس کرنی دے نام تو مشہور ہوئے گا. تے اللہ دے پاک پیغمبر دا صحابی کہندا ہے اے میں بات اپنے دماغ اندر بٹھا لئی ہے کہ اینو اللہ پاک نے اینا اعزاز کیوں دیتا ہے اینیاں شاناں کیوں دتیاں نے اینا مقام کیوں دیتا ہے کہ ایندی اللہ پاک ہر دعا ہی قبول فرما لین گے. تے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے عمر اے بندہ اگر تیری زندگی اندر آئے ایندے کولوں مغفرت دی دعا کرا لئی اے صدیق اکبر دے دور اندر بھی نہیں آیا وقت چلدیاں امیر المومنین دا دورہ جاندا ہے. اللہ دے پاک پیغمبر دی یہ بات سچ ہون لگی ہے کیونکہ قرآن کہندا ہے اللہ دے پاک پیغمبر اونی دیر تک نہیں بول دے جب تک آسمان تو اللہ پاک پیغام نہ بھیج دے. اللہ فرماندے نے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا
इल्ला वहयु यूहा। सोने नबी दी जुबान साडे वास्ते कुरान, सोने नबी दी जुबान साडे वास्ते कुरान। किसे होर दा बयान चंगा लगदा ही नहीं, दिल नबी दे प्यार कोलों रजदा ही नहीं। सोना एहो जिहा जग विच लभदा ही नहीं, क्या आप खुदा जिबरील तुझा, क्या आप खुदा जिबरील तुझा। जाके सोने नू लिया फलक सजदा ही नहीं। सोना एहो जिहा, सोना एहो जिहा जग विच लभदा ही नहीं। सोने नबी दी जुबान साडे वास्ते कुरान, किसे होर दा बयान चंगा लगदा ही नहीं। वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। अल्लाह दे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ए बात सच होन लगी है। सैयदना अमीरुल मोमिनीन कहंदे ने एक काफिला इस तरह चलदियां चलदियां करन तो मदीने अंदर पहुंचिया है ते नबी पाक दा सहाबी कहंदा जाओ ना इस कबीले अंदर पता करो कोई अवैस बिन आमर होए ते इनू बुला के ले आया जे। ते एक सहाबी गया है इन्हां कबीले वालियां नू पुछदा कि तुहाडे अंदर कोई अवैस नामी बंदा आएगा ते इन्हां दस्सिया हाँ एक नौजवान आया है साडे नाल सफर करदियां करदियां मिल गया है, एक करन दे रहन वाला है, इनू अवैस करनी किया जांदा है। ते ए सहाबी कहन लगे इन्हां नू अमीरुल मोमिनीन ने याद कीता है, इन्हां ने उहदे नाल मुलाकात करवा दित्ती है। ए सहाबी नाल लैके इन्हां नू अमीरुल मोमिनीन कोल आ जांदे ने ते सैयदना उमर अगे वधे ने। ए वेखो प्रोटोकॉल मिल रहा है नबी पाक दे सहाबी ने जलीलुल कदर सहाबा विचों ने जिन्हां नू अल्लाह ने दुनिया दे जन्नत दी बिशारतां दे दित्तियां ने, लेकिन कदर क्यों कर रहे हैं ऐ ते गल समझण वाली है। ए अगे उठे ने जाके इन्हां नू मिल जांदे ने ते मिल के इन्हां नू बिठा दित्ता है। आप इन्हां दे सामने अदब नाल खड़े हो जांदे ने ते कहन लगे अवैस तेरा नाम अवैस करनी है। ए कहन लगे हाँ बिल्कुल मेरा नाम अवैस करनी है। ते उमर कहन लगे तेरे जिस्म दे कोई निशान है, कोई फलैरी दा निशान बाकी है। ए कहन लगा हाँ जी मेरे पेट दे एक निशान बाकी है। ते इन्हां जदों ए निशानी दसी है अमीरुल मोमिनीन कहन लगे तुसां फिर अल्लाह कोलों मेरी मगफरत दियां दुआवां कर छड्डो। मगफरत दी दुआवां सहाबा गिरा रहे ने, इन्हां ने अल्लाह दे सामने मगफरत दी दुआ कर दी है। इस तरह जान लगे ते बाकी सहाबा कहन लगे अमीरुल मोमिनीन जी सानू गल समझ नहीं आई, तुहानू अल्लाह ने शाना बड़ियां दित्तियां ने, मुकाम बड़ा दिता है, इन्हां कोलों दुआ क्यों करवाई जे? ऐ ते मैं दसना चाहना अमीरुल मोमिनीन कहन लगे ओ नौजवानों सुन लो अल्लाह दे पाक नबी ने मैनू बिशारत दित्ती सी ए अवैस करनी जदों भी मदीने अंदर आए इहदे कोलों दुआ करवा लिया जे, क्योंकि ए बंदा मेरी जिंदगी अंदर दुनिया ते मौजूद सी, इन्हें कलमा पढ़ के मुसलमान हो चुकिया सी, इहदा दिल करदा सी मैं नबी पाक दा दीदार करा, लेकिन जदों भी इरादा करदा इहदे अब्बू फौत हो चुके सन, इहदी मां जिंदा सी, इहदी मां बुढ़ापे अंदर पहुंच गई सी, इहदी मां इहनू रोक लैंदी सी पुत्र अगर तू चला जाएगा पिछू मैं तसैयां लै लै के मर जावांगी, मैनू संभालने वाला कोई नहीं, मैनू खिलान पिलाने वाला कोई नहीं। इस वास्ते नबी पाक ने फरमाया है इन्हें 2-3 दफा अल्लाह दे पाक पैगंबर दे चेहरे नू वेखण वास्ते आन दा इरादा कीता है, लेकिन मां दी मजबूरी दी वजह तो ए बंदा मेरे कोल नहीं आ सकिया। आसमान तू रब ने ऐलान कर दिता सोनिया इहदी मां दी खिदमत करन दी वजह तो मैं रब ने इहनू आजाद दिता है, ए जदों जिंदे वास्ते दुआ करेगा मैं उवें कबूल फरमा लवांगा। करया कर मां बाप नू राजी करया कर।
ٹائم ہوندا میں تانوں دسدا کہ ماں باپ نو راضی کرن والا دنیا تے کیڑیاں کیڑیاں مصیبتاں تو اللہ کر لیندا ہے۔ ایس دیکھ لن اگر بندہ چاہندا ہے کہ میری دعا کریا اللہ دعا قبول فرما لے، اپنے ماں باپ کا احترام کریا کر۔ اگر تو چاہنا تیرا رزق بڑھ جائے، نبی پاک فرماتے نے ماں باپ نال احترام کریا کر۔ اگر تو چاہنا تیری عمر لمبی ہو جائے، اللہ دے پاک نبی فرماتے نے اپنے ماں باپ کا احترام کر لے۔ دعا ہے اللہ پاک سانو ماپیاں دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ آ عمر درازی دا ایک راز میں دس جاواں، آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں، ماں باپ نو راضی کر تیریاں ود جاون ساواں، آ عمر درازی دا میری گل نو بلاوی نا، کدی ماں نو رواوی نا، میری گل نو بلاوی نا، کدی ماں نو رواوی نا، جے باپ دعا کر دے، جے باپ دعا کر دے، ٹل جاندیاں بلاواں، آ عمر درازی دا کڈا سونا ویڑا اے، جتھے ماں باپ دا ڈیرا اے، کڈا سونا ویڑا اے، جتھے ماں باپ دا ڈیرا اے، ماں باپ نالوں ود کے نہیں گوڑیاں چھاواں، آ عمر درازی دا۔ وآخر دعوانا الحمدللہ۔